بسم اللہ الرحمن الرحیم یا ودود و صلی علی سیدنا محمد وآلہ وصحابہ انکا رحیم ودود۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ کے سامنے جو کلام پیش کر رہا ہوں اس کے حالق ہے سرتاج اولیاء سلطان العارفین حضرت مولوی غلام رسول صاحب عالم پوری رحمۃ اللہ تعالی علیہ۔ تینا ظلم کری خدا تے منافی دے شانو، تینا ظلم کرے خدا تے منافی دے شانو، شرک کفر دا نام نہ اٹھے جتھے نور ایمانو، تینا ظلم کری خدا تے منافی دے شانو، شرک کفر دا نام نہ اٹھے جتھے نور ایمانو، تے وچ انور گوہر عالی نہ کر گرد آلودہ، تے وچ انور گوہر عالی، تے وچ انور گوہر عالی نہ کر گرد آلودہ، چا ترقی چھوڑ رسالت مری نہ بےہودہ، تے وچ انور گوہر عالی نہ کر گرد آلودہ، چا ترقی چھوڑ رسالت مری نہ بےہودہ، داغ نہ گت سفیدی اندر، داغ نہ گت سفیدی اندر، رنگ چڑھا کافوری، رنگ پذیر اے ہی دل تیرا اصل جدا کل نوری، ہر دم وقت وہاندا جاندا اے مڑ ہتھ نہ آوے، ہر دم وقت وہاندا جاندا اے مڑ ہتھ نہ آوے، کول پکا کچھ کر لے عشقو جو تے نال سداوے، ہر دم وقت وہاندا جاندا اے مڑ ہتھ نہ آوے، کول پکا کچھ کرے عشقو جو تے نال سداوے، باجو حال نکال منافع، باجو حال نکال منافع، کالی دا ہتھ حالی ہو حالی سداوے عالی، اے ہے تبا رزالی، باجو حال نکال منافع، کالی دا ہتھ حالی ہو حالی سداوے عالی، اے ہے تبا رزالی۔ اللہ تعالیٰ ہمیں آسانیاں عطا فرمائے اور آسانیاں تقسیم کرنے کا شرف عطا فرمائے۔ نور والے۔